السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سجنو، بیلیو، مترو، کی حال چال ہے؟ میں تہاڈا دوست محمد علی خضر تے میرے نال نے خضر عزیز فریدی صاحب۔ اج جناب ساڈا ٹور ہے اج دا، کتھے جانا آپاں؟ عارف والے جناب اسی جا رہے ہاں۔ تسی ساڈے نال ہی رہنا، ویڈیو نوں اینڈ تک ویکھنا، ویڈیو نوں سکپ نہیں کرنا تاکہ سارا نظارہ تہاڈے نال شیئر کیتا جا سکے۔ آؤ جناب چلنے آں عارف والے۔ خضر صاحب ڈرائیونگ کرن گے، خضر عزیز فریدی صاحب، تے میں جناب انہاں دے پچھے بیٹھا۔ صاحب، کیا ہے؟ توں رب رب کردا ایں، توں رب رب کردا ایں، تے کر کے لڑی ودا ایں۔ توں رب رب کردا ایں، تے کر کے لڑی ودا ایں۔ رب تاں ڈیہدا اے، علی نوں چھوڑی ودا ایں۔ رب تاں ڈیہدا اے، علی نوں چھوڑی ودا ایں۔ توں رب رب کردا ایں، توں رب رب کردا ایں۔ رب تاں حسین نال ملدا اے، رب تاں حسین نال ملدا اے، نبی دے چین نال ملدا اے۔ رب تاں حسین نال ملدا اے، علی نبی دے چین نال ملدا اے، نبی دے چین نال ملدا اے۔ کتھوں رب ملنا ہئی، کتھوں رب ملنا ہئی، جتھوں رب ملنا ہئی، اتھوں منہ موڑی ودا اے۔ ڈونگھی نہر دلو والے بنگلے دے لاگے تاگے، اور اسی اتھے پہنچے۔ اتھوں اسی جانا ہے، سوری، 148 EB، یعنی 48 EB۔ ساڈے نال ہی رہنا جناب۔ بہت جی پیارے دوستو، اسی پہنچ چکے ہاں جناب دلو والے بنگلے۔ خضر عزیز فریدی صاحب اور بندہ ناچیز محمد علی خضر صاحب۔ ایہہ جیہڑا تسی میرے پچھے ویو ویکھ رہے ہو، بڑی وڈی اک نہر جناب نوں گزر رہی ہے اور اتھے اسی آ کے بیٹھے ہاں۔ دھپ توں جناب، دھپ نے سانوں بڑا ستایا اور اسی ایہہ ذرا ٹھنڈی جگہ تے آ کے بیٹھے ہاں۔ اور فریدی صاحب کول نعت وی سننی ہے، لیکن انشاءاللہ تعالیٰ تھوڑی دیر توں بعد۔ تسی ایہہ سارا ویو چیک کرو، بہت ہی خوبصورت ویو ہے جناب۔ ایہہ بڑی وڈی نہر ہے اور میری دل ہے کہ فریدی نوں میں نہا لئیے۔ ہن میرا کہندے آپاں بس اکے واری نہانا پے گا۔ فریدی صاحب پئے آکھدے نیں جی اگر آپاں اتھے نہا لئیے تے بس اکے واری نہانا پے گا، فیر بار بار نہانا نہیں پوندا۔ تے ٹھیک آکھدے پئے نیں، کیونکہ کافی ڈونگھی ہے جناب۔ تے اگے چلنے آں جناب، ساڈے نال ہی رہنا، ویڈیو نوں بالکل سکپ نہیں کرنا، اینڈ تک ویکھنا۔ جتھوں رب ملنا ہئی، توں اتھوں منہ موڑی ودا ہیں۔ رب تاں ڈیہدا اے، علی نوں چھوڑی ودا ایں۔ علی دے لال ہن نبی دے، علی دے لال ہن نبی دے، نبی دے لال ہن علی دے۔ جناب، اسی بالکل پنڈ دے قریب آ چکے ہاں۔ علی دے لال ہن نبی دے، نبی دے لال ہن علی دے، نبی دے لال ہن علی دے۔ سنگ ہن جنتاں دے، سنگ ہن جنتاں دے، سنگ توں توڑی ودا ایں۔ رب تاں ڈیہدا اے، علی نوں چھوڑی ودا ایں۔